ایک دن کہندے نے سنگت نے کیا بھائی جیٹھیا جدو سیوا دا سماں سماپت ہوندا کوئی لنگر وال دوڑدا کوئی گھراں نوں دوڑدا کوئی ادھر جاندا کوئی اوتھر جاندا پر او تسی ٹوکریاں کٹھیاں کردے رہندے تسی اے قصرے کٹھے کردے ہو تسی مادر نہ قصیاں کٹھیاں کردے ہو کئیاں کٹھیاں کردے ہو ہور تے کوئی نہیں کردا بھائی جیٹھا جی کہندے کہندے میرا گھر جو ہویا کہندے او میرا گھر جو ہویا میرا گھر جو ہویا اپنے گھر دا کیڑا فکر ہوندا معاف کرنا جڑے گھر جڑے گرو نانک دے گھر نوں اپنا گھر سمجھ کے سیوا کردے رہ او گرو رام داس جی ایک دن گرو نانک دے گھر دے باہر کر ستگر کی سیوا سبل ہے ستگر کی سیوا سبل ہے جو کوئی کرے جت لائے کہندے 84 پوڑیاں والی پوڑی دی کھدائی ہو رہی ہے گرو کی سنگت معاف کرنا کہندے نے دریائے بیاسا تو پار بھائی جیٹھا جی تو بھائی چارہ سی شریکا سی لاہور وچ وستا کہندے نے بھائی چارے وچ کسے دی بیاسا تو پار نہ موت ہو گئی کسے سبندی دی تے بھائی جیٹھا جی دے کہندے بھائی چارے دے شریک کہہ لو لاہور تو چل کے نا کہندے دریائے بیاسا تو جدوں افسوس کرن واسطے گئے نا افسوس کرن واسطے گئے مرتق دا تے افسوس کر کے جدوں واپس لگے مڑن اے نہ سوچیا بھی ایتھے ساڈا نا ساڈا کاکا بھائی جیٹھا رہندا سہوریا دے گھرے معاف کرنا تے سہورے بھی سہورے گھر بھی کوئی معمولی گھر نہیں ہے بھائی جیٹھا جی گرو امرداس مر دے چرنا چلے گیا کہ چنگے مرتبے تے کم کرتے ہون گے انہاں دی ڈیوٹی کوئی چنگی لائی ہونی ہے گرو امرداس جی مہاراج نے پر سجن کہندے نے جدوں آپ جی دے رشتے دار شریک بھائی چارے دے لوک آئے نا تے اگے بھائی جیٹھا جی نے مٹی والا ٹوکرا چکے مٹی والا ٹوکرا چکیا تے ٹوکرے دے وچوں کدے گارا چوندا ہے تے کدے پانی چوندا ہے کدے پانی چہرے تے پیندا کدے گارا ڈگدا شریر تے تے بھائی جیٹھا جی نوں ویکھ کے نا آپ جی دے بھائی چارے دے لوک کہندے ہوئے کہندے ہو جا جا جیٹھیا اور مٹی ڈھونی سی سہرے والے گھر آ کے ڈھونی سی تیرے کوئی ہور تھاں نہیں ملی اب ایک تیرے کپڑے خراب ہوندے جاندے نے تے بھائی جیٹھے نے آکھیا آکھا جاؤ جاؤ تسی کم کرو من مکھو ساتھ دو تہانوں گرو گھر دی سیوا دی قدر و قیمت دا پتا نہیں ہے تہانوں کدے سدیا ایتھے آکھا چنگا پھر ڈھوئی جا مٹی مام کرنا چاکر لگے چاکری نالے گار بباد گلا کرے کنہیریاں خسم نہ پائے ساتھ آپ کو آئے سیوا کرے تاں کچھ پائے مہان کہندے نے بھائی صاحب دے مام کرنا بھائی جیٹھا جی دے شریکاں نے بھائی چارے دے لوکاں نے سوچیا کہ چلو اپاں دے سورا صاحب نوں ملنے جا کے اگے گرو امرداس جی مہاراج دے دربار لگے نے تے انہاں ساریاں نے آ کے گرو امرداس مہاراج دے چرناں وچ آ کے نمسکار کر کے بےنتی کی مورکڑی لگا کے نمسکار بھی کی نال بےنتی کی مہاراج جی آ ساڈا کاکا اے تہاڈے گھرے ویا ہے اینو کوئی چنگا کام دینا سی اینو مٹی ڈھونڈ تے لایا مہاراج جی اس منڈے نے تے ساڈی نک پل دی نک وڑ دتی ہے گرو امرداس جی کہندے اسی تاں کسے نوں مٹی ڈھونڈ نہیں لایا بھائی جیٹھا جی نوں بتایا گیا اس موقع گرو صاحب نے بانی اچارن کیتی سی معاف کرنا جن ہر سیتی من مانیا سب دوش چک مارا رام راجے کہتے جد گرو امرداس جی مہاراج جی نے بھائی جیٹھا جی نے بتایا تے بھائی جیٹھا جی آگیا کاری کرائی سن حضور دے چرن دے نمسکار کرتے دونوں ہاتھ جڑ کے بےنتی کیتی ایک پاسے آپ جی نے بھائی چارے دے گرو کیرتن تو شریک وغیرہ کھڑے نے بھائی چارے دے لوگ کھڑے نے گرو امرداس جی کہتے کیوں جیٹھیا ابھی میں تینوں مٹی ڈھونڈ دے لایا آخیا مہاراج جی بالکل نہیں لایا یہ تو سیوا میں اپنی مرضی نہ کرتا مہاراج جی سیوا تو اس کر کے کرتا کہ سیوا کر کے جنم سفل آتا اس موقع بھائی چارے دے لوگ کہتے ہیں کہنے ویک اپنے کپڑے مر ویک اپنے کپڑے مر گئے آ ٹوکرے دے وچ مٹی چو چو کے ٹوکرے دے وچ پانی چو چو کے معاف کرنا تہاڈے کپڑے بھر گئے اس موقع گرو امرداس جی مہاراج نے آخیا سی بھائی چارے دے بھائی جیٹا جی کے بھائی چارے دے لوگوں نے آخیا آخیا جنوں تسی سمجھتے ہو جنوں سمجھ لو کہ پانی چوریا اے پانی نہیں چوریا اے آتر چوریا آتر چوریا اور جنوں سمجھتے ہو کہ ٹوکری دے وچوں گارا نکل نکل کے بھائی جیٹھے دے کپڑے پھڑ گئے اے
معاف کرنا ایک کارا نہیں جتھے بھائی جیٹھا جی دا ستھان بننا اس ستھان دے چار سرے سونا پیا چمکدا ہے تاں ہرمندر صاحب جی نے کیتی گرو صاحب نے سجنو اے بات کٹ بول کے جدو کہندے باپ سنیا ہے سما بیتا تریا جاندا سی ستگر کی سیوا سبل ہے جے کوئی کرے چت لائے ساری ساری سارا سارا دن گرو کی سنگت کی تے مٹی ٹون دی سیوا کدھر 84 پوڑیاں دی پوڑی دی کار سیوا ویکھنی رات دے سمے بی بی بھانی جی آپ جی دے محل جو گرو صاحب دی سیوا وچ تک پر رہندے سن بھائی جیٹھا جی نے کہنا کہنا بھانی بھاویں دنیاوی رشتہ کر کے گرو امردار جی تیرے پتا جی نے تے میرے سورا سن لگدے نے پر پرمات رشتہ کر کے گرو امردار تے گرو نان صاحب دے وچ کوئی بھن بھید نہیں ہے معاف کرنا دیکھنا بھانی انہاں دی سیوا دے وچ کوئی فرق نہ رہ جائے کسے سمے جے رات دے سمے بھانی تینوں جے کتے نیند آوے تے مینوں جگا دینا گر پیراں کی چاکری مہا کرڑی سکھ سار سجڑو اتہاس دستا ہے جن چر گرو رام داس جی مر بھائی جیٹھا جی گرو امرداس مر دے چرناں وچ سیوا کردے رہے ایک دن بھی پیٹھ نہیں لا کے دیکھی پیٹھ ایک دن بھی پیٹھ نہیں لا کے دیکھی تے پاتشاہ کہندے گر پیراں کی چاکری مہا کرڑی اے ہے پر کرڑی ہے تاں کرڑی پر رجلٹ کی نکلدا سکھ سار اے دا رجلٹ نکلدا سکھ کر کے کوئی تے چلا سیوان لگدا میوا کر کے کوئی تے چلا سیوان لگدا میوا کر کے کوئی تے چلا سیوان معاف کرنا پہلا آپ داتن کو اشنان کرنا